نام دادے نے کی رکھیا، کی دادے نے نام رکھیا ہے جنہ دا مانا تعریف کیتا گیا، جنہ دا مانا اپنے تعریف کرن، جنہ دا مانا غیر تعریف کرن، جنہ دا مانا صحابی تعریف کرن، جنہ دا مانا وہابی تعریف کرن، جنہ دا مانا صحابی تعریف کرن، جنہ دا مانا پورا جگ کرے تے جگ دا رب کرے۔ انہوں آندے نے محمد صلی اللہ علیہ وسلم او عربی دی باریکیاں تو واقف سن۔ سردار جی بڑا انوکھا جا نام رکھے آجے، بڑا انوکھا جا نام رکھے آجے، عبدالعزہ رکھ دو یا عبد مناتی تویم دی فروی کوئی گل باتی یہ ساڑھے نزدیکاں تے اوکھا جے آئے ایک نام محمد انوکھا جے آئے۔ سردار جی عبدالعزہ رکھ دیوں یا عبد منات رکھ دے دیوں، سردار جی بڑا عجیب جا نام رکھے آجے، بڑا عجیب نام رکھے آجے۔ عبدالمطلب نے سنیا تھے، سن کر کے عبدالمطلب انہیں کیا بحث کرنا ضروری نہیں، اندر گئے تے جان کر کے محمد صلی اللہ علیہ وسلم آپ دے دادا جان اندر جان دینے، دادے نے سنیا تھے اندر سدھائے محمد نبودی اٹھا کر لے آئے، کہنے لگے سب نو لو ذرا اکھیاں تے چکو میرے سونے بیٹے دم کھڑا تے تکو، جنوں تک تک کے او رج دیاں نہیں اکھاں، جنوں تک تک کے رج دیاں نہیں اکھاں، محمد نہ رکھاں تے ہو رکی میں رکھاں۔ تسی دسو تواڈیاں ہے قریشیو، تسی دسو تواڈیاں تھریاں نہیں اکھاں، محمد نہ رکھاں تے ہو رکی میں رکھاں۔ تے جدنوں ویکھ دینے دیدار کر دینے محبوب دا دیدار کر دینے، محبوب نو ویکھ دینے جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ کیتی تے چپو گے سارے۔ بڑائی پیارا اے میں جڑا نا بڑا صاف کھانڈے میں تاں پیچھے منہ کر رہے ہیں، اجڑی یہ چند کڑیاں نے نا میں جانا میں قرآن سنا دیا اے بڑا بہت زیادہ میرا سا جڑا نا کھا رہے ہیں۔ بڑائی پیارا اے نام محمد، لوگو بڑائی پیارا اے نام محمد، بڑائی دلارا اے نام محمد۔ دادے نے نا پیارا نام رکھیا، وقت گزر گیا، ادھروں دائیاں آئیاں، لوگوں دوروں دوروں سن دیاں پھر دیاں نے اے یتیم لوگوں میں تے اختلاف کرنا چاہنا، دوروں دوروں سن رہیاں نے کہ ایدہ باب کوئی نہیں، دائیاں امیر زادیاں ادھروں اماں جی حلیمہ سلام اللہ علیہ او بھی چل پئیاں، مریل جی ڈاچی ہے پہنچیاں فتح کرواؤں دیاں نے، امیر زادیاں نو اٹھایا ہویا چل پئیاں، اماں جی حلیمہ نو پتہ چلیا ہوئے حارض نی حلیمہ کی کہنا چاہنی ہے اگے بچہ تے ہے ہی کوئی نہ، اکو یتیم بچہ رہ گیا، اکو یتیم اللہ دے قرآن نے بیان کی فرمایا ہے۔ اور رائے ونڈ والے ہو میں پیغام دے جاما، اللہ فرما رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما
ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی الم یجدک یتیما فآوی در یتیم لوگو شاءاللہ کوئی یتیم نہ ہوئے اللہ نہ کرے کسے دا بچپن دے اندر والد چلا جائے یہ تھے بچے جوان ہون تھے ابو چلا جائے بڑیاں کمیاں محسوس ہوندیاں جے میں مسجد دے اندر باوضو بیٹھا شاعر اسلام محسن حسن بلالی جان دینے میرے ابو جان ایک مزدور سن سارا دن مزدوری کرنی سارا دن تے رات پہ جانی دنیا نے آرام کر دیا ہونا اس اللہ والے نے مسجد دے اندر جا کے مصلے تے کھڑیاں ہو جانا انج کر کے یاد چکنے اللہ میں غریب ہوں اللہ مزدوریاں کر کے بیٹیاں دا میں پیٹ پال رہا ہوں اے میرے اللہ میں اپنے بڑے بیٹے جمیل الرحمن مدرسے دے اندر داخل کروایا ہے اللہ عبداللہ شیخ پوری دی آواز نال منو بڑا پیار ہے میں بڑا پیار کرنا ہوں اللہ میرے پتر نو عبداللہ شیخ پوری جیسی آواز دے چھڑ اللہ میرے بیٹے نو قرآن دے دے اللہ میرے بیٹے نو قرآن دے چھڑ لوگو آج میں جو کچھ ویاں بندہ نہ چیز پاکستان دے کونے کونے تے پھر رہے آئے آج رات نو 2 بجے کدی 3 بجے کدی 4 بجے جدن واپسی جانا ہوا اگے جا کر کے وہ بھی منظر سی ابو جان نے مسلح سے کھڑیاں ہونا آج وہ منظر ہے رب دی قسمیں دعاواں دین والا سفید داڑھی والا بزرگ دنیا تو جا چکے آئے لوگوں باپ دی کی عظمت ہویا کر دیئے تھے میرا نبی سیر دے اٹھتے باپ نہیں ہون دائیاں دورو دورو سن دیاں پھر دیاں نے اماں جی حلیمہ آئی آ کر کے محبوب نو اٹھا کر کے محبوب نو تک دیئے تے تاکہ آندھی کی ہے نیمے صدقے اے دیاں شانہ تو نیمے صدقے اے دیاں شانہ تو نیتے اے سونائی کل جہانہ تو نیمے صدقے اے دیاں شانہ تو نیتے سونائی کل جہانہ تو نیمے سونے نو منظور کیتا 100 شکر مناما بسم اللہ جدن سونے نو لے کے حلیمہ ٹوری دل تے ہاتھ رکھ کے سونے دماغ دیئے نی لے جائی خوش نصیبے میرے لال نو مینو پل دو پل دے کھڈالین دے نی رک جائیں ذرا ٹھہر جائیں میں قربان جاواں اماں جی حلیمہ نے جدن محبوب نو تکیا محبوب نو دیکھ دیا دے ناری میں قربان جاواں سمجھ گئیاں کہ اے برکتاں تے رحمتاں والا بچہ ہے اتنا سونا کہ جنہ دے بارے اللہ دا قرآن بول رہے آئے اللہ فرما رہے ہیں قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ لوگو کیڑا محبوب لوگوں کیڑا محبوب جنہ دے ہتھاں دا تذکرہ ہے اللہ قرآن بنا چھڑ دے قرآن سنن نو جی کردہ ہے ساریاں دا کردہ ہے آؤ ذرا قرآن ہی چند کڑیاں پڑھیے محبوب دے ہتھاں دا تذکرہ ہے
رب دا قرآن بن جائے وہ کیسا پیارا ہے اللہ دے قرآن دا پہلا مقام اللہ فرما رہے ہیں وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى وَلِيُبْلِيَ الْمُؤْمِنِينَ مِنْهُ بَلَاءً حَسَنًا